السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی سوہنیو، دیکھ لوو کنا سوہنا دن اے۔ اللہ پاک دا شکر اے، الحمدللہ، اینا اچھا اج دن اے کہ بارش نہیں اے، لیکن پچھوں جیہڑے کالے کالے بدل تہانوں نظر آ رہے نیں، ایہہ اگے آ کے ہن وس پینے نیں، لیکن مینوں لگدا اے 1-2 گھنٹے دی مہلت مل جانی اے۔ تاں آسمان تے پرندے پئے اڈدے نیں، اینے اچھے پئے لگدے نیں۔ تے اس طرف آسمان جیہڑا نا خاصا کلیئر اے، بلیو شیڈ نظر آ رہیا آسمان دا اور بڑا ہی پیارا نظر آ رہیا۔ لیکن اودھروں جیہڑے کالے کالے بادل پئے آندے نیں نا، کالے کالے بادل جب بھی آئیں گے، وہ دن پیارے پیارے یاد آئیں گے۔ تے لو بئی، کالے کالے بدل اوس پاسیوں پئے آندے نیں تے تھوڑا جیہا اسیں ایدھروں وی دیکھ لینے آں۔ ایہہ دیکھ لو جی۔ کھانا بنانا سٹارٹ کرن لگے آں جی اسیں۔ اج پک رہیا اے بکرے دا گوشت تے نال بھنڈی، بھنڈی گوشت بن رہیا اے۔ ایہدے واسطے میں ٹماٹر کٹ لئے نیں، پیاز کٹ لیا اے اور ایہدے واسطے لہسن جائے گا تے وچ اسیں نمک مرچ پا کے ایہنوں چڑھا دیواں گے۔ اج رافع والیاں نوں میں کہیا تسیں ایدھر ہی کھانا کھا لئیو، تے اوہناں نوں بلایا نا، تے اس توں تھوڑا جیہا میں زیادہ اہتمام کر رہی آں کیونکہ بہت زیادہ اہتمام تے میرے کول ہوندا نہیں۔ نال میں چکن نوں جیہڑا نا میرینیٹ کر کے رکھیا، دہی اور لا کے ادرک، لہسن اور کی کہندے نیں، نمک، مرچ، لیموں وغیرہ، تے ایہنوں میں تھوڑا سٹیم ٹائپ کر دیواں گی، ایہہ اپنے پانی چ گل جائے گا اور سٹیم ٹائپ روسٹ بن جائے گا۔ تے نال اسیں ایہہ جیہڑا اپنی ہانڈی چڑھاواں گے تے نال جیہڑا جی اسیں فش بناواں گے۔ کل اسیں جدوں گئے ساں، اسیں فش لے کے آئے ساں، پرسوں جدوں برکت سٹور تے گئے ساں تاں فرسٹ ٹائم میں لے کے آئے، اسیں ٹرائی بیس تے لے کے آئے ساں، لیکن تن اسیں پیکٹ چکے سن۔ رات نوں اک پیکٹ اسیں بنا کے ٹرائی کیتا، بڑی اچھی فش اے، پورا اک ہی پیس اے اور بڑی اچھی فش اے بئی ماں جی دی تے امی جی دی۔ تے لو وی، ایہہ بڑی زبردست نکلی، ساڈا اچھا تجربہ رہیا۔ تے نال فیر ایہہ دو پیس بڑے بڑے نیں، ایہدے آرام نال وچ کٹنگ کر کے چار پیس ہو جان گے۔ تے نال میں ایہہ فرائی کراں گی، ہانڈی پکے گی، نال روسٹ بنے گا۔ تے نال فیر میں تھوڑے جیہے آلو وی بناواں گی اگر ٹائم مل گیا، کیونکہ اسیں اج جانا وے مساج کران واسطے، میں اوتھے مساج سینٹر جانا وے، تے اوہدی وجہ نال فیر ہانڈیاں ہونڈیاں پکا کے تے اودھر دوڑنا وے، تے شاید مینوں فیر ٹائم نہ ملے آلو بنان دا۔ اگر ٹائم مل گیا تے فیر میں آلو بنا لواں گی تھوڑے جیہے بچیاں واسطے۔ تے لو جی، ایہہ سارے ہلے میرے بھانڈے شانڈے سارے کھلرے پئے نیں اور سارا جیہڑا وے نا سلسلہ دیکھ لو کنا خطرناک قسم دا کچن دی حالت پوزیشن ہوئی اے۔ لیکن ایہہ وے کہ چلو بھنڈی کٹ گئی اے تے باقی ایہہ چیزاں کٹ گئیاں نیں۔ تے اسیں ہن بسم اللہ الرحمن الرحیم، اسیں جیہڑا نا ہانڈی چڑھا دینے آں تاکہ ہانڈی ہلکی ہلکی اگ تے پکدی رہوے۔ تے اسیں کی کہندے نیں، فیر نال ایہنوں ادرک، لہسن، ایہہ ساریاں چیزاں پا کے۔ میں جدوں حیدرآباد رہنی ساں نا، اودوں جس میں گلی وچ رہنی ہوندی ساں نا، اوتھے رہندے ہوندے سن ایہہ جیہڑے دیگ پکاندے نیں۔ اوہناں کول میں پچھیا، میں کہیا، تسیں پیاز جیہڑے نیں، تہاڈے کھانے چ کدی پیاز نظر نہیں آندے تے دیگاں پکدیاں نیں۔ تے اوہناں کہیا کہ ویسے جیہڑیاں چیزاں چ اسیں فرائی کر کے پانے آں، اوہ ٹھیک اے، جنہاں چ کچا پانا ہوندا اے، پیاز نوں گول کٹنگ کر کے پاؤ، اس طرح گول شیپ دی، اس طرح، چاہے فیر تسیں موٹا موٹا کر کے پا دیو گے نا، تے پیاز بڑی جلدی گل جاندا اے۔ تے اوہناں دی ٹپ جیہڑی اے نا، اج تک میں سنبھال کے رکھی ہوئی اے۔ اور میں اس گوشت وچ ایسا موٹا موٹا وی کر کے پا دیوو نا، اوہنوں ہلکی اگ تے رکھ دیو تے پیاز گل جاندا وے۔ جی، اسیں ایہنوں چڑھا دتا وے، ہلکی اگ کر داں گی اور اپنے پانی وچ ہی گل جائے گا۔ اس طرف میں جیہڑا اے نا، نمک مرچ پا کے، نمک، مرچ، ذرا ایہہ تے تسیں اپنے حساب نال ہی پاؤ گے، لیکن ایہہ وے کہ اج میں تھوڑا زیادہ بنا رہی آں نا، تے اج میں تھوڑا جیہا زیادہ پاواں گی۔ تے نال پا داں گے اسیں ہلدی سوہنی جیہی۔ چلو وی، اسیں مکس کر کے تے ڈھکن بند کر داں گے۔ اچھا جیہا اسیں اوہنوں مکس کر دتا اے۔ پانی میں بالکل نہیں پایا، کیونکہ ٹماٹر، پیاز اور گوشت جیہڑا اپنا پانی چھڈے گا نا، اوہدے وچ ہی ایہہ سب گل جائے گا۔ کیونکہ میں کئی دفعہ تہانوں پہلے وی دسیا کہ ایتھے دا گوشت بہت اچھا وے، بہت زیادہ پانی پا کے نہیں گلانا پیندا۔ بس میں ایہنوں ہلکی اگ تے رکھ دیواں گی۔ نال نال فیر میں اپنی مشین کڈھ کے رکھی، صفائی کرنی اے، تے نال نال میں ادھے اک کمرے چ تے پھیر کے آئی آں، ہلے باقی پھیرنی اے، پر میں کہیا چلو میں نال ہانڈی چڑھا دیواں نا، ایہہ کم مکے۔ تے چلو جی، اسیں ہن نال نال تہانوں دکھا دیواں گے۔ بڑا ایزی اے بھنڈی گوشت پکانا، آسان، بالکل آسان اے، کوئی مشکل نہیں اے۔ ہاں، مطلب کم کرنا کدی وی مشکل نہیں ہوندا جے اوہنوں مشکل نہ سمجھو۔ ساڈے ابو ایہی کہندے ہوندے سن کہ بھئی کم اوکھا نہیں ہوندا، اوہنوں تسی سوچ کے اوکھا کر لیندے او کہ پہلوں ہی اپنے تے طاری کر لیندے او کہ بھئی بڑا مشکل کم اے۔ تے چلو جی، ایہہ اسی کی کہندے نیں، چڑھا دتا وے۔ ایہدے اتے ہن میں دے داں گی ایہدا ڈھکن۔ ڈھکن ایہدے اپر رکھ دتا اے اور اگ جائے گی بالکل سلو، اگ ہو جائے گی ایہدی۔ لو جی، بالکل سلو کر دتی اے اور اس دی وی میں کر دیواں گی بالکل سلو۔ دونوں ہانڈیاں چڑھ گئیاں نیں، سلو سلو پکن گیاں۔ ہانڈی نوں اسی دیکھ لئیے، دبا دب ہانڈی پکدی پئی اے اور سارا جیہڑا نا اچھا خاصا پانی نکل آیا وے۔ تے ہن میں تھوڑی اگ تیز کر دیواں گی کہ گوشت بہت زیادہ نہ گل جاوے، کیونکہ اسی بھنڈی جیہڑا پا کے وی بھننا وے۔ تے اس توں میں تھوڑا اگ تیز کر دتی اے تاکہ پانی جلدی نہ خشک ہو جاوے اور ایہدے وچ ہی گوشت گل جائے گا۔ ادھر جیہڑا اسی چکن چڑھایا سی، اوہنے وی دیکھو دہی نے اور چکن نے اپنا پانی چھڈیا اے۔ ایہدی وی میں اگ تھوڑی تے فلیم تیز کر دتا وے تاکہ بہت زیادہ نہ گل جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیہڑا گوشت ساڈا بالکل گل چکیا اے اور دیکھ لو تہاڈے سامنے جیہڑا میں پیاز اور موٹا موٹا پایا سی، ٹماٹر سب گل چکیا وے، کوئی شے نظر نہیں پئی آندی۔ بڑی بھافاں پئیاں اٹھدیاں نیں۔ ہن اسی ایہدے وچ شامل کر داں گے آئل۔ زیادہ تر بھنڈی گوشت بنان دا طریقہ ایہی ہوندا وے کہ زیادہ تر لوک جیہڑے بناندے نیں کہ بھئی بھنڈی الگ توں فرائی کر کے پائی جاندی اے، لیکن ایہہ وے کہ میں تے فیر اس طرح ہی وچ پا دینی آں، کیونکہ فیر الگ اوہدے وچ فیر آئل بہت زیادہ ہو جاندا وے۔ اس توں میں فیر گوشت وچ ہی پا کے تے ایہہ جدوں دا تجربہ کیتا وے بڑا کامیاب، تے بس بھئی اس طرح ہی بندی اے میرے گھر۔ آئل پا دتا وے اسی تے نال اسی پا داں گے دو خوبصورت حسینۂ عالم جیہڑیاں نا ہریاں مرچاں، کیونکہ ہری مرچ دی خوشبو بڑی ہی زبردست آندی اے۔ ادھر ساڈا چکن وی جیہڑا اے اوہ بندا پیا، بس پانی تھوڑا جیہا رہ گیا خشک ہون وچ۔ چکن ساڈا تقریباً تیار ہو چکیا اے، ذرا جیہا ایہدے وچ پانی رہ گیا وے، بالکل خشک ہو جائے گا، سٹیم روسٹ ٹائپ تیار ہو جائے گا۔ لیکن گھیو چھڈ دتا وے ایہنے اور خوشبو تے بھئی زبردست آ رہی، اتنی اچھی خوشبو آ رہی اے نا۔ بکرے دے گوشت دا بھئی اپنا ہی ذائقہ اے۔ جیہڑے بکرے دا گوشت کھاندے نیں نا، اوہناں نوں چکن اینا اچھا نہیں لگدا۔ اسی وی ہن چکن کھا لینے آں، بچیاں دی وجہ دے نال کھانی پیندی اے، لیکن جو ذائقہ بکرے دے گوشت وچ اے نا، اوہ شاید چکن وچ نہیں اے۔ ہن اسی ایہدے وچ شامل کر داں گے جی، اسی جیہڑی بھنڈیاں کٹ کے رکھیاں سن اپنیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھنڈی ساڈی اچھی طرح وچ اسی مکس کر دتی اے اور بس ایہنوں اک دفعہ فیر اسی ہلکی اگ کر دینی اے تاکہ بھنڈی جیہڑی اے ہلکے جیہے دم وچ فیر گل جاوے۔ اسی ایہنوں کر دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، دیکھ لوو، گرما گرم سوہنا سوہنا بھنڈی گوشت تیار ہو چکا اے۔ اینیاں بھافاں اٹھدیاں پئیاں نیں کہ اگر میں ایہدے اگے کراں گی نا کیمرہ، تے سارا ایتھے بھاف آ جائے گی۔ تہانوں دوروں دوروں نظارے کرا دینی آں، تھوڑا جیہا میں نزدیک کرنی آں۔ بہت زبردست کلر وی آیا اے اور خوشبو وی بڑی اچھی آ رہی اے۔ لو بھئی، دیکھ لوو، بھنڈی گوشت گرما گرم تیار ہو چکا ہے۔ سوہنیو، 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 تہاڈے واسطے تھوڑا جیہا ٹائم کڈھ کے اسی بیٹھ گئے آں۔ بہت دن ہو گئے، ساڈی جیہڑی اے نا اس طرح گل نہیں ہوئی۔ اک دن اسی مینچسٹر چلے گئے، فیر اک دن جیہڑا وچ آیا میرا گیپ آ گیا۔ اوہ گیپ دی وجہ ایہہ سی کہ میں ویڈیو اپلوڈ کیتی، لیکن مینوں اتے یوٹیوب ولوں سٹرائیک آ گئی۔ اوہ فیر جیہڑا نا بالکل ٹائم ہو گیا سی، میں اینی مشکل نال، ایہی ویڈیو سی جیہڑی کل تسی دیکھی اے نا ولاگ، لیکن اوہ مختلف تسی شاپس چ جاندے ہو نا تے اندر فیر میوزک چل رہیا ہوندا، اوہدی وجہ دے نال سٹرائیک آ گئی۔ لیکن اوہ فیر مینوں دوبارہ توں اوہنوں جوڑنا کرنا، کیونکہ مینوں بالکل ٹائم نہیں مل رہیا سی کہ میں اوہنوں وائس اوور کردی۔ بہرحال، فیر میں کٹ چھڈ کے کل دوبارہ فیر اوہ لایا۔ تے اس طرح ساڈا فیر تعلق جیہڑا نا، تہاڈے کمنٹ تے آندے رہے۔ میں شکریہ ادا کرنی آں تہاڈے ساریاں دے کمنٹس دا کہ تسی نالوں نال دیکھدے وی رہے اور مطلب کہ جڑے رہے میرے نال۔ تے پر ایہہ وے کہ اس طرح ساڈا اس طرح بیٹھ کے جیہڑی گل ہوندی اے نا، اوہ نہیں ہو سکی۔ تے اس توں بغیر میں اداس ہو جانی آں۔ تے چلو جی، ہن میں تھوڑا جیہا اپنا کم کاج کیتا وے کہ ماں جیہڑی اے بچے دی پسند دا کھانا بناندی اے، تے بچیاں دی پسند دا، تے اوہدے وچ لگی ہوندی اے۔ تے ماواں دی ایہی ڈیوٹی ہوندی اے، ساڈیاں ماواں نے ایہی ڈیوٹیاں کیتیاں نیں تے اسی وی ایہی کر رہے آں۔ تے ساڈی نانیاں دادیاں نے وی ایہی ڈیوٹیاں کیتیاں ہوندیاں نیں کہ بچے دا من پسند کھانا بنانا ماں دی جیہڑے نا، ماں دل توں بناندی، دل دے نال۔ تے چلو جی، اسی چھیتی دے نال آ جانے آں تہاڈے کمنٹ دی طرف، کیونکہ فیر میں کھانے دی طرف وی دوبارہ دوڑنا وے۔ تے دو تن دن دے کمنٹ اکٹھے نیں، میں کوشش کراں گی جلدی جلدی اسی ایہنوں کریے۔ تے ناہید محمود نے لکھیا وے کہ بیوٹیفل شیئرنگ باجی۔ ناہید تے بڑا وی خوش ہوئے نیں کہ اوہناں نے نال ہارٹ بھیج دتا مینوں، تے اوہناں نے کہیا کہ بڑی چنگی تسی شیئرنگ کیتی اے۔ بہت شکریہ ناہید۔ تے اک ارم راجپوت، ارم راجپوت جیہڑے نیں، اوہ نواں اضافہ آئے ساڈے ول ہویا وے، اک نواں اضافہ ہویا اے۔ اوہناں نے وی بڑا چنگا واؤ کر کے بنایا اے، "Just looking like a wow." اوہ بڑی مشہور ہوئی سی نا، "Just looking like a wow." "Just looking like a wow" جو اوہناں نے کر دتا وے سانوں، تے اسی کہندے آں کہ بئی بہت شکریہ جی ارم تہاڈا کہ تسی ساڈے ویہڑے وچ آئے تے تسی سانوں واؤ وی کہہ دتا۔ تے بہت شکریہ جی، بہت شکریہ۔ تے کی کہندے نیں، ناہید محمود نے پوسٹ دیکھ کے وی لکھیا اے کہ بیوٹیفل، بیوٹیفل۔ تے بہت شکریہ جی ناہید، تہانوں میں اینی بیوٹیفل لگنی آں کہ بئی گل ای چھڈ دوو۔ تے ہوم میڈ ریسیپیز لکھدے پئے نیں کہ آپ کے کتنے بچے ہیں؟ اوہناں نے کوئسچن میرے کول کیتا کہ تہاڈے بچے کنے نیں، ایہہ تے دسو، تسی خالی تقریراں کری جاندے او۔ تے ہوم میڈ فوڈ، میں تہانوں دس، ہوم میڈ ریسیپیز، تے اوہ میں تہانوں دساں کہ میرے تن بچے نیں، تے تن، اللہ تعالیٰ، تن بچے نیں، تنوں بیٹے نیں، تے الحمدللہ۔ تے ایہہ وے کہ بس ہن اس توں زیادہ تے میں کی دساں، تسی تعداد پچھی سی، اوہ میں تہانوں دس دتی اے۔ تے بہت شکریہ جی، تسی ساڈے ویہڑے وچ آئے او۔ تے عظمیٰ کہندے پئے نیں کہ جیہڑا نا حیدرآباد دا شاہی بازار تے وی بہت مشہور اے۔ تے میرے میاں وی بچپن وچ اوہناں نے حیدرآباد وچ ای رہے نیں۔ تے اوہناں نے کہیا کہ اپنے شہر نوں یاد کردے ہوئے، یاداں بیان کردے ہوئے تسی کر رہے سو، تے میں وی اپنی جیہڑیاں نا شہر دیاں گلیاں چ اپنے آپ نوں تصور کر رہی ساں کہ میں پھرنی پئی آں۔ تے اوہنے کہیا کہ ہائے ہائے، سوہنے دناں دیاں یاداں، تے جتھے تسی بچپن تے جوانی گزاری ہووے، ادھیڑ عمری وچ جگہ، اوہ مقام، شہر بہت یاد آندے نیں۔ تے لاہور وچ ای مال روڈ نوں ساڈے بچپن وچ بڑی ٹھنڈیاں سڑکاں ای کہندے سن، کوئی مال روڈ اودوں نہیں کہندا سی۔ تے ہن جیہڑا نا مال روڈ دا نام اے۔ تے بہت شکریہ عظمیٰ، تسی آئے او تے تہاڈے ہسبینڈ وی جیہڑے نیں رہے نیں حیدرآباد، تے فیر تے ظاہر اے تہانوں تدے شاہی بازار دا پتہ چلیا اے، شاہی بازار وی ہیگا وے۔ اوہ وی میں کہہ رہی، کئی چیزاں میں یقیناً بھلی آں، لیکن فیر کسے دن اسی ذکر کراں گے، کسے حوالے دے نال کر کے حیدرآباد دا اک ہور ذکر کر دواں گے، تاکہ جیہڑیاں چیزاں میرے ذہن چوں نکل گئیاں، نکلیاں تے نہیں ہوندیاں، بس اوہ ٹائم دی کمی دی وجہ دے نال فیر کجھ رہ جاندا اے۔ اس طرح فیر حیدرآباد شہر، جیہنے وی جتھے شہر اپنا بچپن یا اپنا ایسا جوانی دا کوئی وی مقام، اج میں اس مقام تے آں، کل ایہہ وی میرے واسطے اک یاد بن جانی۔ اس طرح جتھے وی تسی زندگی دے دن گزار لیندے او نا، لیکن جتھے وی اسپیشلی تسی اپنے بچیاں دے نال، اوہناں دا تعلیمی مراحل اور اوہناں دے بچیاں دے نال اپنی زندگی دے دن گزارے ہوندے نا، اوہ جگہ تسی کدی وی نہیں بھل سکدے او۔ تے بہت شکریہ جی، تسی کی کہندے نیں، سرکار ساڈے ویہڑے وچ آئے او۔ سرکار دی طبیعت وی خراب سی۔ عظمیٰ نے مینوں میسج کر کے دسیا کہ باجی، میری طبیعت ٹھیک نہیں اے، میرے بہت ہو رہیا۔ تے بہت دعا کیتی عظمیٰ میں تہاڈے واسطے کہ اللہ پاک تہانوں صحت دوے۔ تے شمع چوہدری کہندے پئے نیں کہ بڑی بیوٹیفل تسی شیئرنگ کیتی اے، تے بئی اس طرح تسی فیملی دے نال جیہڑے نا گڈ ٹائم گزارو اپنی فیملی دے نال، تے اس طرح۔ تے شمع، بہت شکریہ تہاڈی محبتاں دا کہ تسی آئے۔ بس میں اس طرح اچانک ای اسی چلے گئے ساں، کوئی خاص پلان تے نہیں ہوندا، لیکن شمع، تہانوں تے ایتھے اندازہ ہیگا نا کہ ایتھے ویدر دی وجہ دے نال لوک کتے باہر گرمیاں توں سوا آؤٹ ڈور کتے نہیں جا سکدے نیں۔ اوہ فیر بس اندر ای اندر رہنا وے، کتے ٹھنڈ ہوندی اے باہر، لیکن بچے فیر ظاہر اے یکسانیت توں اکتا جاندے نیں، کیونکہ ایتھے اوہ پاکستان والا سسٹم نہیں اے کہ رشتے داراں نوں ملنا، کہ کسے دے گھر آنا جانا، اوہ سسٹم نہیں نیں ایتھے۔ بچے وی گھر چ اسے توں بچے اس طرح رشتے داراں دے نال اس طرح مانوس نہیں ہو سکدے، اس طرح کلوز نہیں ہوندے نیں جیویں پاکستان چ بچے فیر وی اک دوسرے نوں ملدے جلدے نیں، کردے نیں، کیونکہ ایتھے سسٹم ہی ایسا ہے۔ تے بس فیر کوئی اک دو مہینے بعد فیر بچیاں نوں لے جانے آں اوتھے کہ رافع نے گیم کھیلنے ہوندے نیں اور رافع ونگ سٹاپ کھاندا ہے اور تھوڑا جیہا گھم کے فیر اسی آ جانے آں۔ تے بس فیر ایہی ساڈے نزدیک ترین مانچسٹر ہی ہے بڑی جگہ، تے اوتھے ہی اسی اوہنوں لے جانے آں تے بس چلو جی گھم پھر کے آ جانے آں۔ اچھا لگدا ہے کہ فیملی دے نال جنا وی تسی ٹائم گزاردے ہو، اوہ فیر فیملی ٹائم واقعی بہت اچھا ہوندا وے کہ اوہدے وچ گپ شپ کر رہے ہوندے ہو، اکٹھے پھر رہے ہوندے ہو، تے اوہ اک تہاڈی میموری بن رہی ہوندی ہے۔ تے بہرحال بہت شکریہ شمع، تہاڈیاں محبتاں دا کہ تسی ساڈے ویہڑے چ آئے۔ تے شبیر حسین صاحب کہندے پئے نیں، "سوہنیو، سوہنیو۔" موجاں پئے کردے نیں سوہنے۔ شبیر حسین صاحب، بہت بہت شکریہ۔ آہو جی، سوہنیاں نے بڑیاں موجاں کیتیاں تے آئس کریم وی کھادی، ونگ سٹاپ کھادا، فیر اس توں بعد کھانا کھادا، وی بڑیاں موجاں کیتیاں۔ اور آئس کریم تے وی اوہ کالا جوڑا پایا نا میری فرمائش تے، توں کالا جوڑا پایا تیری فرمائش تے۔ تے اس طرح جی آئس کریم بڑا اوتھوں لنگھے نا جدوں، تے اوہ فیر مینوں بڑی اچھی لگی۔ جو بچیاں نے پچھیا وی کھانی ہے؟ اسی کہیا کھانی کیوں نہیں، کھانی ہے، بالکل کھاواں گے۔ لیکن اوتھے اینے فلیور پئے سن نا کہ مینوں سمجھ نہیں لگ رہیا سی کیہڑا کھانا ہے تے کیہڑا نہیں۔ دو چار فلیور دے تاں مینوں ناں پتا سن، لیکن لکھیا اوتھے سب دا ہویا سی، لیکن اوہ ٹیسٹ نہیں کیتا سی نا، تے اس توں فیر مینوں آئیڈیا نہیں سی کہ بھئی کیسے ہوئے گا۔ اس توں فیر میں جیہڑے پہلے کھادے ہوئے سی نا، تے اک میں کوکونٹ دا سپون لیا سی اور نال سٹرابیری، تے اوہ بڑا مزے دا کون جیہڑا نا بہت زبردست سی۔ ہر اک نے فیر سب نے، پوری فیملی نے اپنی اپنی چوائس the flavour لیا تے اسی کھادا، بہت چنگا لگیا، بہت اچھی آئس کریم سی، بہت مزہ آیا وی۔ بچے خوش ہو گئے اور سب توں وڈی بچی تے سب توں زیادہ خوش ہو گئی۔ سوہنیو، اسی بڑیاں موجاں کیتیاں نیں اودھر۔ تے اینا کہندے پئے نیں، "ماشاءاللہ، ماشاءاللہ۔" اینا، بہت شکریہ تہاڈا کہ تسی دیکھ کے اور کہ نائس ولاگنگ، تے ولاگنگ دی وی تعریف کر دتی۔ ولاگنگ اوتھے کے تے سواہ کرنی سی، اوتھے کی کہندے نیں، اینا شور سی، ماشاءاللہ بہت اچھا لگ رہیا سی کہ سارے جیویں ساڈی عید آندی اے، ساڈا تہوار ہوندا ہے، اسی بڑی خوشی خوشی شاپنگ کر رہے ہوندے آں اور اس طرح اوہناں دا وی کرسمس نزدیک آ رہیا، خاصا رش سی۔ تسی اندازہ لایا ہونا آوازاں توں کہ بہت شور سی اس دن۔ تے اس توں کی کہندے نیں، خاص شاپنگ اسی نہیں کرنی سی، پر رافع دے اور نور فاطمہ دے شوز لینے سن، اوہناں دوناں نے شوز لئے اور بس کچھ ایسی خاص شاپنگ نہیں کیتی، لیکن بس پھردے پھردے رہے تھوڑی دیر اور فیر اس توں بعد کھانا وانا کھا کے آ گئے۔ لیکن ایہہ کہ مزہ بہت آیا کیونکہ اینی رونق سی نا، لوک بڑی شاپنگ کر رہے سن کرسمس دی اور خاص کر فوڈ ایریا وچ تے بھئی بہت زیادہ رش سی اور ایکسٹرا سٹال وی لگے ہوئے سن اور ہر سٹال تے رش سی۔ تے اوہ بڑا اچھا لگدا وے کہ لوک آندے نیں، چلو اپنی فیملی دے نال، زیادہ تر لوک فیملی دے نال ہی آندے نیں، ٹائم اپنا گزاردے نیں تے بہت اچھا لگیا۔ تے وی بڑے مزے کیتے سوہنیاں نے تے ولاگنگ وی کر لئی سوہنیاں نے تے تسی دیکھ وی لیا، ساریاں توں سوہنیاں نے دیکھ وی لئی ہے جیہڑی ولاگنگ میری، اوہ تعریف وی کر دتی۔ وی سب توں سوہنیا، ہائے وے من موہنیا، وے سب توں سوہنیا، ہائے وے من موہنیا۔ میں تیری ہو گئی، پیار وچ کھو گئی، وے سب توں سوہنیا، ہائے وے من موہنیا۔ تے بہت شکریہ جی، سب توں سوہنیو، تہاڈا ساریاں دا شکریہ۔ تے کی کہندے نیں، ہرپریت نے وی کہیا کہ بھئی بہت اوہناں نوں چنگا لگیا کہ تسی جیہڑی ولاگنگ کیتی اور اس طرح گئے ہو سارا، تے اوہناں نوں بہت اچھا لگیا وے۔ اور کی کہندے نیں، بہت شکریہ ہرپریت دا۔ تے اینا لمبا کمنٹ ہوندا وے کہ ماشاءاللہ ڈھیراں دے حساب نال نا اوہ اوہناں نے لکھ دیندے نیں۔ تے اوہناں نے کہیا کہ بہت سانوں چنگا لگیا وے، اوہناں نے پریز، دعا کیتی ساڈے واسطے اور اوہناں نے بہت، کی کہندے نیں، انجوائے وی کیتا وے۔ تے بہت شکریہ ہرپریت تہاڈی محبتاں دا کہ تسی اینا جیہڑا ہے نا اچھا کمنٹ وی کردے ہو، اک اک چیز نوں بڑی ڈیٹیل دے نال بیان کردے ہو۔ تے باقی زرقا زاہد آئے نیں۔ اچھا، زرقا زاہد آئے نیں، اوہ کہندے پئے نیں، حیدرآباد سندھ سے آپ کو دیکھ رہی ہیں۔ اوئے زبردست بھئی، واہ بھئی واہ، صدقے تھیواں، صدقے تھیواں کہ تسی حیدرآباد سندھ توں مینوں پئے دیکھدے ہو۔ میرے اپنے شہر توں اک کمنٹ آ گیا وے۔ لو بھئی، ایہہ تے بڑی میرے واسطے خوشی دی گل اے کہ حیدرآباد توں مینوں اک کمنٹ آیا۔ حیدرآباد توں مینوں میرے جیہڑے بہنوئی نیں، اوہ کدی کدی دیکھدے ہوندے نیں، کدی کدی کمنٹ کردے ہوندے نیں۔ ہر روز نہیں دیکھدے نیں، پر کدی کدی دیکھدے نیں تے کمنٹ کر دیندے نیں۔ لیکن ایہہ پہلا کمنٹ اے، ہو سکدا کوئی ہور وی دیکھدا ہووے، لیکن ایہہ لکھیا باقاعدہ۔ تے بہت شکریہ جی، تسی میرے اپنے شہر دے ہو تے تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ ہم سندھ میں رہنے والے مہمان نواز ہیں سارے، ہم سندھ میں رہنے والے مہمان نواز ہیں سارے۔ مچھلی پلا کھلاؤں تجھے او سندھو دریا کے کنارے۔ تے اوہ بڑا زبردست گانا وے کہ مچھلی پلا کھلاؤں تجھے، کبھی آؤ ساتھ ہمارے۔ تے ہم سندھ میں رہنے والے مہمان نواز ہیں سارے۔ سندھ وچ رہن والے، میں اک گل دساں گی تہانوں کہ ساری جگہ دے لوک اچھے نیں، لیکن سندھ وچ میں جو دیکھیا اے چیز کہ جدوں میں پنجاب اسی جاندے ہوندے ساں، کتے کوئی اگر لیڈیز کھڑی اے نا، تے جینٹس اوہناں نوں جگہ نہیں دیندے بس وچ۔ میں اکثر پنجاب جانی آں نا، تے اوتھوں لوکلی جیویں اسی کسے بس وغیرہ تے جائیے نا، تے بندے بیٹھے نیں تے پر اوہ سیٹ تے بیٹھے نیں، لیکن عورت نوں جگہ نہیں دتی جاندی۔ لیکن سندھ وچ میں جدوں، کیونکہ زیادہ بیشتر اسی ٹائم تے بساں وچ ہی گزاریا، اودوں ساڈے کول گاڑی نہیں ہوندی سی تے اسی بساں وچ ہی سفر کرنے ہوندے ساں۔ کراچی، حیدرآباد جانا اے یا کتے وی جانا وی، اندرون حیدرآباد تے نہیں، لیکن باہر کتے جانا اے، اکثر سانوں ٹنڈو جام جانے ہوندے ساں، بس تے جانے ہوندے ساں۔ اس طرح عورت نوں بڑی رسپیکٹ دیندے نیں کہ اوہ فوراً اٹھ کے کھڑے ہو جاندے نیں۔ کوئی وی عورت کھڑی ہوندی اے نا، اوہنوں سیٹ خالی کر کے دے۔ تے میں کافی پرانی تہانوں گل دس رہی آں کہ اگر کوئی عورت کھڑی اے، تے ہن دا مینوں نہیں پتا، اج کل میں نہیں بیٹھی آں، لیکن ایہہ بڑا سی پنجاب اور دا میں فرق ایہہ دیکھیا۔ اور اگر عورت کلی بیٹھی اے نا، اوہدے نال دی سیٹ خالی اے، تے کوئی نال بندہ نہیں بیٹھے گا اوہدے نال۔ اوہ کہندے کہ کوئی عورت ہی آ کے ایتھے بیٹھے گی، کوئی دوسرا غیر مرد اوتھے نہیں بیٹھدا۔ لیکن پنجاب چ میں دیکھیا کہ سیٹ خالی اے، کوئی وی آ کے بیٹھ جاندا۔ میں تے اک دو دفعہ گھبرا وی گئی۔ میں پنجاب گئی اک دفعہ، اسی فیصل آباد جا رہے ساں ٹوبہ ٹیک سنگھ توں، تے اسی بس چ بیٹھے تے اوہ جی دو سیٹاں تے اسی بیٹھے ساں تے اوہ تیسری سیٹ تے اک بھائی آ کے میرے نال بیٹھ گیا۔ میں تے اس طرح ڈر گئی، میں کہیا ہائے اللہ، ایہہ کی ہویا؟ کیونکہ اسی سندھ دے رہن والے ساں نا، تے اوتھے اگر عورت بیٹھی اے، اوہدا کوئی، مطلب اوہدا نال کوئی نہیں اے، تے فیر اس سیٹ تے کوئی عورت ہی آ کے بیٹھے گی، فیر کوئی مرد نہیں اوتھے بیٹھدا۔ یا کوئی ڈرائیور خود کسے عورت نوں فیر اوتھے ایڈجسٹ کر دیندا اے، کسے ہور عورت نوں اٹھا کے کہ بھئی آپ ادھر آ جاؤ۔ تے لیکن ایہہ وے کہ اوہ دوسرا مرد نہیں بیٹھدا۔ تے میرے واسطے بڑی شاکنگ سی، اوہ جیویں بھائی آ کے بیٹھا نا، تے میں تے وی انی پریشان ہو گئی۔ باقی سفر میں جیہڑا نا حیرانگی، پریشانی تے اوہدے وچ ہی میں گزاریا۔ ایہہ فرق اے، لیکن کوئی تنگ ونگ نہیں کردا کسے نوں، لیکن بس اک رسپیکٹ جیہڑی ہوندی اے نا، میں دیکھیا کہ زیادہ۔ تے اس طرح کی کہندے نیں، سندھ چ مہمان نوازی وی بہت اے۔ مہمان نوازی تے خیر اوور آل ہی ساڈے سب لوک بہت زیادہ کردے نیں۔ تے وی ہن کوئی صوبہ، کوئی خدا دا واسطہ وے، کوئی صوبائیت تے گل نہیں کر رہی آں کہ برا نہ منائیو، لیکن میں اس حوالے دے نال تہانوں اک گل دسی اے، تہاڈے نال شیئر کیتی اے کہ ایتھے میں زیادہ ایہہ چیز دیکھی اے۔ تے بہت شکریہ جی، حیدرآباد توں سانوں کمنٹ آیا، دل باغ باغ ہو گیا، دل گارڈن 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 ہو گیا جی بھئی اج تے۔ اج سجناں دی آئی اے مینوں کال جلندھر توں، مدت مگروں پچھیا اے میرا حال جلندھر توں۔ تے بھئی سانوں اج سجناں دا کمنٹ آیا اے سانوں حیدرآباد توں، تے اسی بڑے خوش ہو گئے آں کہ بھئی ساڈے اپنے شہر توں سانوں کمنٹ آ جاوے تے بندہ خوشی نال وی پھلے نہیں سماندا بھئی۔ تشیل کور لکھدے پئے نیں کہ نائس ولاگ باجی، تے نال اوہناں نے دل بنا دتا وے تے نال اوہناں نے بڑی ایموجی۔ بہت شکریہ شیل، تہاڈی محبتاں دا کہ تہانوں اچھا لگیا میرا ولاگ، بہت شکریہ تہاڈا۔ تے لائبہ وی کہندے نیں السلام علیکم۔ وعلیکم السلام لائبہ۔ لائبہ نے نائس we لکھ دتا اے۔ صولت حسین نے وی پسندیدگی دا اظہار کیتا وے تے نوشابہ نعیم نے وی لکھیا اے کہ زبردست، اوہناں نے اک دوسرے اتے لکھیا وے۔ تے زبردست، زبردست، فیر زبردست۔ اچھا وی انی میں زبردست ہو گئی آں۔ اچھا جی، میں کہہ رہی آں کہ کسے دا ناں رہ نہ جاوے، سب دا اک اک جیہڑا وے نا۔ حالانکہ ہرپریت دا وی دوبارہ کمنٹ اے، شیل دا وی ہیگا وے، لیکن میں ساریاں دے نال نال، جیہڑے کوئی ناں، ارنا دا آ گیا، ماشاءاللہ، اوہناں نے بہت پسند کیتا، بہت شکریہ ارنا تہاڈا، تہاڈیاں محبتاں دا۔ تے لو بھئی زبردست، فیر اک دفعہ زبردست آ گیا۔ اچھا جی، ایہناں نے کہیا کہ بے شک تسیں ٹھیک کہیا کہ انسان شکر ہی ادا نہیں کر سکدا سوہنے رب دا۔ تے الحمدللہ، واقعی جی، اسیں شکر ادا نہیں کر سکنے آں سوہنے رب دا۔ تے ساجدہ زرداری، السلام علیکم، ماشاءاللہ، گڈ گڈ۔ اوہناں نے کہیا گڈ گڈ۔ بہت شکریہ ساجدہ تہاڈا کہ تسیں آئے ہو ساڈے ویہڑے چ تے سانوں گڈ گڈ we کہیا اے۔ کے بیگم آئے نیں تے اوہناں نے وی بہت سارے ہارٹ بھیج دتے نیں۔ اینے سارے دل اوہناں نے سٹ دتے نیں ساڈے قدماں وچ۔ تے شبیر حسین صاحب کہندے نیں، بہت اعلیٰ، مولی والے پراٹھے، ساڈے گھر آلو والے، کدو والے پراٹھے بندے نیں مکھن لا کے، تے سوادی سوادی پراٹھے۔ ولایتی پہلے ساڈے ملک تے حکومت کر کے گئے، ہن ساڈے لوک ولایت دے نظارے لے رہے نیں، موجاں ہی موجاں۔ ساڈے کول پورا ہفتہ منفی درجہ حرارت رہیا اے تے دو واری برف پے چکی۔ اوئے ہوئے ہوئے۔ تے شبیر حسین صاحب، تسیں تے بئی بڑی ٹھنڈ وچ رہے ہو، تے تسیں تاں کہیا سی کہ مینوں برف باری نال کوئی اینا مزہ نہیں آندا کوئی، ایویں ای ساڈے واسطے تے اک نارمل جیہی چیز اے۔ تے اشفاق کہندے پئے نیں، السلام علیکم، کیا حال ہے سر جی، ٹھیک ہو؟ وعلیکم السلام سر جی، اسیں بالکل ٹھیک آں۔ ارحا دا وی میسج آیا وے کہ اوہنے کیا کہندے، السلام علیکم۔ وعلیکم السلام ارحا۔ تے ہن میں اپنے ولوں تاں کوشش کیتی اے کہ میں جیہڑا ساریاں دے کمنٹ پڑھ دواں، پر اگر کسے دا رہ گیا ہووے، دل دی گہرائیاں دے نال میں معذرت چاہندی آں۔ تے شبیر حسین صاحب دی گل تھوڑی جیہی میں کر کے نا تے فیر میں بند کرنی آں، کیونکہ نال فیر میں تھوڑا جیہا اپنا کم وی نپٹانا وے۔ کہ شبیر حسین صاحب نے کہیا کہ پرونٹھے، مولی والے پرونٹھے، کدو والے پرونٹھے، یا پرونٹھے جیہڑے کھانے، تے وی پراٹھا تے واقعی ساڈا اک روایتی جیہڑا نا اوہ وے ڈش کہہ لو یا کھانا کہہ لو کہ بھئی بڑا زبردست، کہ پراٹھا چائے دے نال وی چنگا لگدا اے، پراٹھا اچار دے نال وی چنگا لگدا اے، پراٹھا کسے سالن دے نال کھا لو تاں وی چنگا لگدا اے، پراٹھا دہی نال کھا لو تاں وی چنگا لگدا اے۔ تے بھئی پراٹھا دے کسے چیز نوں فل کر کے پراٹھا بنا لو تاں تے بہت ہی چنگا لگدا وے۔ تے پراٹھے دی تے اینیاں اقسام نیں نا، اور ہر قسم جیہڑی اے نا اوہ چنگی لگدی۔ پر مولی والا پراٹھا، کیونکہ ایہہ سیزن دیاں جیہڑیاں چیزاں آندیاں نیں نا، اوہ وی بہت مزہ دیندیاں نیں۔ آلو والے پراٹھے وی بندے نیں تے دوسرے، پر جیہڑا عام پراٹھا تے ہر سیزن چ ہی بندا، لیکن سردیاں وچ مولی والے پراٹھے، گوبھی والے پراٹھے، اوہ بڑے مزہ دیندے نیں۔ تے واقعی یقین منو، اینا مزیدار، اینے سواد پراٹھے بنے سن نا کہ اوہ میرا خیال کسے اچھی توں اچھی جگہ جا کے جیہڑا کھانا کھاندے ہو نا، اوہ توں وی اچھا ٹیسٹ سی اور بہت مزہ آیا۔ گھر دا پکیا ہویا کھانا ہمیشہ اچھا ہوندا وے۔ دنیا بھر دے تسیں دیکھو، ڈاکٹرز ہن ایہہ کہہ رہے نیں کہ باہر دے کھانے نالوں گھر دے کھانا، تسیں سادہ گھر دا کھانا کھاؤ یا جو وی پکا کے کھاؤ، گھر دا کھانا کھاؤ۔ زیادہ تر ڈاکٹرز ایہی کہہ رہے نیں۔ تے جی، بہت شکریہ تہاڈی ساریاں دی محبتاں دا۔ اج تے پراٹھے، اج تے ہو گیا پراٹھا پراٹھا، کہ اج تے زیادہ پراٹھے دا ہی ذکر آ گیا کھان وچ، کہ پراٹھا وی بڑی اک نایاب زمانیاں توں لے کے اج تک، جدوں تک ہور نایاب زمانے چلنے نیں، بڑی مشہور ڈش ہے۔ لیکن سب توں چنگا جیہڑا پراٹھے دا میرا اپنا اندازہ وے کہ جیہڑا مینوں فلیور لگدا ہے، یا تے اوہدے نال ہووے، دہی ہوندا ہے تے دہی وی بڑا چنگا لگدا ہے، نال چینی پا کے دہی تے اوہ پراٹھے دے نال کھاؤ وی اوہ زبردست کمبینیشن ہوندا ہے۔ یا فیر تسیں فرائی انڈا ہووے، اوہدے نال مینوں بہت اچھا لگدا ہے۔ انڈے والا پراٹھا بہت اچھا لگدا۔ مینوں کیہڑی شے نہیں چنگی لگدی، میں تے کی دساں۔ لیکن سادہ چائے پراٹھا وی بئی بادشاہ جے۔ جنے ہوٹل بنے ہوندے نیں، ایہہ جیہڑے پیالہ ہوٹل اور جیہڑے، اوتھے لوک چائے پراٹھا کثرت نال کھا رہے ہوندے نیں، منڈے بیٹھ کے اور سٹوڈنٹس وغیرہ سب جیہڑا نا چائے پراٹھا زبردست اک کھانا وے، تہانوں پوری توانائی وی مل جاندی اے اور تہانوں جیہڑا وے نا اوہ انرجی وی ملدی اے اور ذائقہ وی اچھا ہوندا وے۔ تے اس توں چائے پراٹھے دا جیہڑا ایسا کمبینیشن اے، ایسا جوڑ اے چائے پراٹھا کہ اوہ نال نال ہی چلدے نیں۔ تیرا ساتھ ہے کتنا پیارا، تیرا ساتھ ہے کتنا پیارا، کم لگتا ہے جیون سارا، تیرے ملن کی لگن میں ہمیں آنا پڑے گا دنیا میں دوبارہ۔ تے بھئی، تیرا ساتھ ہے کتنا پیارا، پراٹھے دا ساتھ واقعی بڑا پیارا ہے کہ اوہدے واسطے جیہڑا نا 100 جیون قربان۔ پیار کبھی مرتا نہیں، مرتے ہیں انسان، مرتے ہیں انسان۔ تے بھئی، پراٹھے دا شوق کدی ختم نہیں ہوندا۔ بھاویں تسیں 6 سال دے بچے ہو، بھاویں 16 سال دے جوان نوعمر ہو، تے بھاویں 40 سال دے ہو، تے بھاویں 60 سال دے ہو، اوہ تہانوں پراٹھا جیہڑا ہے نا، نالو نال تہانوں اس طرح ہی محبتاں دے نال تہاڈے نال چلدا رہندا وے، نال نال تہاڈے چلدا رہندا وے، تہاڈا ساتھ نبھاندا ہے کہ اوہ پراٹھا جیہڑا وے ایسا آئٹم ہے۔ تے چلو جی، اج تے پراٹھے دا بڑا ذکر ہو گیا۔ مولی والے پراٹھے اسیں جیہڑے بنائے، ساریاں نوں بڑا پسند آیا۔ سب دیاں یاداں، سب دے ٹیسٹ اوہدے نال جڑے نیں۔ ہر کوئی اپنی اس وادی وچ پہنچیا اور اپنی اس وادی دا ذکر کیتا۔ حیدرآباد دا ذکر میں جیہڑا کیتا، اس حوالے نال وی تسیں بڑا پسند کیتا ساریاں چیزاں۔ تے ہن بھئی پتہ نہیں کنی کو خطاب کنا کو ہو گیا وے۔ ہاں، مینوں بند کرنا چاہیدا وے کہ حیدرآباد دے حوالے نال وی بڑیاں اچھیاں اچھیاں یاداں میریاں جڑیاں ہوئیاں نیں۔ تے انشاءاللہ میں کدی چاہواں گی، تسیں اک دن کمنٹ کیتا سی کہ شاید ارنا نے کیتا سی کہ نہیں کہ اسیں منتظر ہاں کہ تسیں جاؤ تے اسیں حیدرآباد دے ولاگ وی دیکھیے۔ شیل کور، شیل نے لکھیا سی۔ تے اوہ فیر ہلے ساڈا جان دا تے کوئی نہیں ہے، دن بہت گھٹ رہ گئے نیں۔ ہن تے سمجھو کہ 99% جیہڑا نا، نہ ہو گئی جے بھئی۔ نہیں، اوہ فلماں وچ اک ہیرو آہندا ہوندا سی، کہندا، "نہیں، نہیں، یہ شادی نہیں ہو سکتی"، اس طرح کہندا ہوندا سی۔ تے ویلا بس اوہ حساب جے بھئی کہ ہن روانگی نہیں ہو سکتی، ہن نہیں، پکا پکا ہو گیا، لیکن ہن بالکل چانس نہیں ہے۔ چلو، اللہ پاک، اسیں دعا کرنے آں کہ کی کہندے نیں، جیہڑے اوتھے سارے موجود نیں، چنگی چنگی شادی اٹینڈ کرن تے اسیں کی کہندے اوہناں نوں، کی کہندے نیں، دیکھاں گے تے کوشش کراں گے کہ سوہنے جا رہے نیں، سوہنے وی پرسوں پہنچ رہے نیں پاکستان۔ معذرت چاہنی آں، سوہنے پہنچ رہے نیں۔ کل میری مصطفیٰ نال گل آئی، میں کہیا، "سوہنیو، تسیں جا رہے ہو، سوہنے کہندے کہ تسیں نہیں آ رہے تے اسیں تے بڑے اداس ہاں جی۔" تے اسیں کہیا، "کوئی گل نہیں، اسیں فون تے رابطہ رکھاں گے۔" فیر مصطفیٰ نوں کہیا، "مصطفیٰ، آپ میرے لیے ولاگنگ کر دینا تھوڑی سی، آپ میرے لیے ولاگنگ کرنا۔" کہندا، "اچھا، میں کروں گا۔" لیکن مینوں پتہ اوہنے نہیں کرنی، بچہ وے، جا کے اوتھے مستیاں چ مگن ہو جائے گا۔ لیکن اللہ پاک اس طرح خوشیاں دے نال تمام مراحل جیہڑے نیں نا، اوہ پورے ہون اور خوشیاں خوشیاں بھرے موقع تے اللہ پاک ساریاں نوں ملواوے۔ تے وی فیر ملنے آں، دعاواں کردے ہو، اسیں تہاڈے واسطے کر دینے آں کہ اللہ کرے تسیں سارے ہسدے رہو تے وسدے رہو، تے تسیں ساڈے واسطے دعا کردے ہو۔ تے فیر ملنے آں اک نویں گل دے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔ فش فرائی ہو رہی ہے بھئی، زبردست خوشبو آ رہی ہے۔ بچے پہنچن والے نیں تے اسیں سارے مل کے کھانا کھاواں گے۔ ایہہ جیہڑی چکن لیگز نیں، ایہہ وی میں گرم ہون واسطے رکھ دتیاں نیں تھوڑیاں جیہیاں۔ اور ایتھے جیہڑا آلو وی زبردست تیار ہو چکے نیں۔ نال ساڈا بھنڈی گوشت تے فش فرائی ہو جائے گی۔ روٹیاں آن گیاں جی تندور توں۔ اسیں سارے مل بیٹھ کے فیر کھاواں گے کھانا۔